بہارا مسکرا پیا سبحان اللہ ایک ہونا آیا جد آیا بہارا مسکرا پیا بہارا مسکرا پیا مل کے ذرا محبت میں پڑھتے ہو ایک ہونا یا جد آیا بہارا مسکرا پیا بہارا مسکرا پیا ایک ہونا آیا جد آیا بہارا مسکرا پیا کھڑے نے پھولتے کلیاں ہزاراں مسکرا پیا ہزاراں مسکرا پیا کھڑے نے پھولتے کلیاں ہزاراں مسکرا پیا ہزاراں مسکرا پیا ایک ہونا یا جد آیا بہارا مسکرا پیا ربیع الاول دا معنی ہے پہلی بہار یعنی سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی جدو آمد ہوئی تے دنیا ظلمت دے اندر پہلی بہار آ گئی ساری دنیا بقعہ نور بن گئی 360 خداواں دے پجاریاں نوں ایک خدا دی معرفت حاصل ہو گئی محسن کائنات معلم انسانیت رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی تشریف آوری تو قبل دنیا دی حالت اتنی خراب ہو چکی سی کہ ہر طرف کفر و شرک ظلم و ستم دیاں گٹاواں چھا چکیاں سن جوا بازی شراب خوری زناکاری بدکاری عیاری مکاری چوری ڈکیتی اے لوگاں دا معمول بن گیا سن آپس دی اندر الفت محبت موجود نہیں بغض حسد اور اناد دی آگ دی اندر تمام لوگ سردے سر پہ ذرا ذرا جی گل تو خون دے بازار گرم ہو جاتے سن اور جدوں لڑائی دی ابتدا ہوندی سی تے پھر ایک دن لڑائی ہوئی تے پھر ایک دن تو بعد یا چند دنوں تو بعد ختم ہو گئی بلکہ دور جاہلیت کو پڑھ کے دیکھو کہ کریم آقا علیہ السلام دی آمد تو قبل اوس اور خزرج انہاں دی لڑائی 120 سال تک جاری رہی
نہیں اگر ایک قبیلے والے نے دوسرے قبیلے دا ایک بندہ قتل کر دیتا ہے تو دوسرے قبیلے والے انی دیر تک آرام نہ نہیں سی بیٹھتے جنی دیر تک ایک دے بدلے کئی زیادہ قتل نسل کر دیتے ہیں۔ جانور بھی اس دور دے اندر اپنی اولاد اپنے بچیاں دے نال محبت کرتے ہیں، مگر اے لوگ جڑے انسان سن کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دی آمد تو قبل پہلے وہ اپنی بچیاں کو بھی زندہ درگور کر دیتے سن۔ پھر اتھوں تک کہ اللہ رب العزت نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت بنا کے دنیا دی اندر جب حضور نو بھیجیا، پھر امن سلامتی دی بہار آ گئی، پھر کرم فضل دے بدل برسنے شروع ہو گئے۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام دی تشریف آوری دی برکت دے نال اجڑے گھر اللہ تعالیٰ دی ذات نے وسا دیتے، اور حضور دے آن دی برکت دے نال عداوت دی جگہ محبت نے لے لئی، اور وحشت دی جگہ انس نے لے لئی، اور بدلے دی جگہ درگزر نے لے لئی، غرور تکبر دی جگہ عاجزی انکساری نے لے لئی، کیونکہ رب ذوالجلال دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے جدو زمین تے قدم رکھیا، اپنا مبارک سانس لیا، قدی ذات نے سارے اندھیرے دور کر کے چار چفیرے چاندن لگا دیتے ہیں۔ بولو محمد نام سبحان اللہ۔ کہ اس لئی اس ماہ مقدس کو ربیع الاول دے لفظاں دے نام یاد کیتا جاتا ہے، جس دا معنی ہے پہلی بہار۔ تے حضور علیہ الصلوۃ والسلام اس 12 ربیع الاول اس ماہ مقدس دی 12 تاریخ کو رحمت بن کے دنیا تے تشریف لے کے آئے، تے تمام برادران اسلام اہل اسلام ربیع الاول دا ماہ مقدس مبارک ہوئے، اور انشاءاللہ ہر سال دی طرح کریم آقا علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات دی آمد دے حوالے دے نال جڑے ذکر کیتے جاندے نے، محفلاں سجائیاں جاندیاں نے، چڑیاں لگائیاں جاندیاں نے، انشاءاللہ لگدیاں رہنگیاں، انہاں دے نام دیاں محفلاں ہوندیاں رہنگیاں، اور حضور دے نال محبت کرن والے گج وج کے امام الانبیاء دے نام دی مولا بھی جب دے رہن گے، حضور دا ذکر خیر بھی کرتے رہن گے، حضور دا ذکر خیر سنتے بھی رہن گے۔ تے میں عرض کر رہا سا کہ اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے اندر اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دا ذکر کئی مقامات تے بڑے خوبصورت انداز دے نال بیان فرمایا۔ پڑھیے جی اللہ کا قرآن، محبت میں بولو سبحان اللہ۔ او یا رسول رب ذوالجلال فرمایا وما ارسلناک الا رحمتا رب ذوالجلال فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ پھر رب ذوالجلال فرمایا لقد جاءکم رسول عزيز عليه ما
فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین. اور رب ذوالجلال نے قرآن مجید فرقان حمید دی اینا آیہ مقدسہ دی اندر بار بار کملی والے دا ذکر فرمایا. کدھر اللہ فرماندہ وَمَا أَرْسَلْنَاكَ محبوبہ اسا تینوں ساری کائنات لئے رحمت بنا کے بھیجے ہیں. کدھر اللہ فرماندہ لَقَدْ مَنَّ اللَّهُ اللہ فرماندہ بے شک میں مومنہ تے بڑا احسان کیتے انہاں وچ اپنا رسول بھیجے ہیں. کدھر اللہ فرماندہ یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا تھوڑے کول میں اللہ دی طرفوں واضح دلیل آئی. کدھر اللہ فرمانا لقد جاءکم رسول من انفسکم اللہ فرمانا لوگوں بے شک تھوڑے ول تشریف لے کے آیا میرا رسول. کدھر فرمایا قد بلا شبہ تواڈے وال آ گیا اللہ دی طرفوں ایک نور و کتاب مبین اور ایک روشن کتاب. اللہ فرما رہا ہے تواڈے وال آ گیا ہے. کدھر فرمایا میں تواڈے وال بھیجے ہے. آیا او جاندا ہے بھیجیا اونوں جاندا ہے جڑا پہلے بھی موجود ہوئے. تسی ہے مسجد وچ آئے ہو جے ہوندے ہی نہ آ نہیں سو سکدے. میں ہے سا میں آ گیا تسی بہ کے میرے جملے پہ سماعت کرنے ہو. جے میرا وجود ہی نہ ہوندا میں کیویں آ سکدا سی. اللہ نے نکھیڑا کر دیتا. قد جاءکم اللہ فرماتا ہے بلا شبہ تواڈے ول آ گیا ہے تواڈے ول بھیج دیتا ہے. بھیجیا اونوں جاندا ہے جڑا پہلے بھی موجود ہوئے. پتہ چل گیا الحمدللہ ساڈا اے عقیدہ ہے آئے اپنے وقت دے کملی والے آقا دی ذات پر پہلے اللہ کول نور دی شکل وچ موجود نہیں. آؤ کدوں دے موجود نہیں او دے جملے ذرا توجہ نال سماعت کریا جے. آؤ یا إن الله تعالى خلق قبل الأشياء نور نبيك من نوري ولم يكن في ذلك الوقت لوح ولا قلم ولا جنة ولا نار ولا ملك ولا
فرماوے امام الانبیاء دی بارگاہ وچ حضرت جابر رضی اللہ تعالی عنہ نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذرا دسو تے صحیح ہر شے تو پہلے اللہ دی ذات نے کس شے نو پیدا فرمایا ہے میں صدقے جاواں مولوی تو کہنا اللہ دے نبی نو دیوار دے پیچھے دا علم کوئی نہیں سن صحابہ دا عقیدہ کیے کنا سونا عقیدہ ہے حضرت جابر نے سوال پوچھ کے قیامت تک عقیدے دی صلاح فرما دیتی ہو لوگوں تسی دے دیوار دے پیچھے دے علم دی گل کرنے ہو میرا مصطفیٰ اے بھی جاند ہے اللہ دی ذات نے سب تو پہلے کینوں پیدا فرمایا ہے یا رسول اللہ سونے دسو تے صحیح اللہ دی ذات نے سب تو پہلے کس چیز نو پیدا فرمایا ہے سنو میرے آقا علیہ السلام دا جواب حضور نے فرمایا جابر اللہ نے ہر چیز تو پہلے تیرے نبی دے نور نو اپنے نور نال پیدا فرمایا ہے آقا نے فرمایا وَلَمْ يَكُنْ فِي ذَلِكَ الْوَقْتِ لَوْحٌ وَلَا قَلَمٌ وَلَا جَنَّةٌ وَلَا نَارٌ وَلَا مَلَكٌ وَلَا سَمَاءٌ وَلَا أَرْضٌ وَلَا شَمْسٌ وَلَا قَمَرٌ فرمایا سن جابر نہ ادھر لوح سی نہ قلم سی فرمایا نہ جنت سی نہ ہی دوزخ سی فرمایا نہ کوئی فرشتہ سی نہ کوئی آسمان سی نہ ہی زمین سی نہ سورج سی نہ چند سی فرمایا نہ کوئی جن سی نہ کوئی انسان سی سب تو پہلے میں محمد دی ذات نقشنج کھچیا شاعر بولتے کہتے کہ بس آخد سی یا احمد سی اے کل پسارا کل برنیا بس آخد سی یا احمد بس آہد سی یا احمد سی اے کل پسارا کل برنیا یاراں دیاں گلاں اوے یار جانن آدم تے پیار کلمہ پڑھنے والے ہو اللہ تعالیٰ نے ہر شے تو پہلے نور مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پیدا فرمایا کتنی دیر پہلے سنو کریم آقا علیہ السلام ایک دن جبریل امین کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر خدمت نے تے کریم آقا علیہ السلام نے فرمایا جبریل تو جاننا تیری عمر کنی ہے کریم آقا علیہ السلام نے جبریل نو دی عمر دے بارے سوال کیتا
تے جبریل امین بول کے عرض کرتے رہے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنی عمر دے بارے تے نہیں جانتا کہ میری عمر کتنی ہے، لیکن اینا ضرور جاننا کہ آقا چوتھے حجاب دے اندر ایک ستارہ 70,000 سال بعد چمکتا سی۔ چوتھے حجاب دے اندر ایک ستارہ 70,000 سال تو بعد چمکتا سی تے میں اس ستارے نو 72,000 مرتبہ ویکھیا ہے۔ بولو یا سبحان اللہ۔ ایتھے کیلکولیٹر بھی جواب دے جاندے نے، ان تسی ضربہ دے کے ویکھو کہ 70,000 سال بعد جڑا ستارہ نکلنا سی جبریل نے انہوں 72,000 مرتبہ ویکھیا ہے۔ انی عمر جبریل امین نے ایک پوری عمر بیان نہیں ہوئی، عرض کی سونیا میں اپنی عمر کے بارے تے نہیں جانتا، پر چوتھے حجاب دے اندر جدوں ایک ستارہ طلوع ہوندا سی نا، وہ 70,000 سال بعد طلوع ہوندا سی، میں جبریل نے انہوں 72,000 مرتبہ ویکھیا ہے۔ سبحان اللہ۔ کتنی کو عمر ہو گئی یا جبریل امین دی جنہاں نے ایک ستارہ جڑا 70,000 سال بعد نکلے تے انہوں 72,000 مرتبہ ویکھیا ہوئی۔ تے پھر وہ ستارہ پتہ کون سی؟ سنو تو انہوں سکون مل جائے گا، تو اڈا ایمان بلندیاں تک چلا جائے گا۔ او یا رسول جڑے ویلے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر جبریل امین نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چوتھے حجاب دے اندر ایک ستارہ چمکدا رہا ہے جیڑا 70,000 سال بعد طلوع ہوندا سی، میں انہوں 72,000 مرتبہ ویکھے آئے جڑے ویلے کریم آقا علیہ السلام نے جبریل دے جملے سنے، لجپال نبی نے فرمایا جبریل جی یا رسول اللہ، فرمایا اگر میں تینوں ستارہ وکھاواں مسنان لوے گا۔ جبریل امین نے عرض کی تھی یا رسول اللہ ضرور دکھاؤ۔ کریم آقا علیہ السلام نے فرمایا عزت ربی وجلالی انا ذالک الکوکب۔ کریم آقا علیہ السلام نے فرمایا جبریل مینوں اللہ دے عزت دے جلال دی قسم ہے، او جیڑا ستارہ تو ویندا رہیا ہے او ستارہ کوئی ہور نہیں، او میں ہی محمد ہاں جیڑا لاڈا ماردا سی۔ ہے سبے نور او سے دے نورو اس دا نور حضورو اس کو تخت عرش دا ملے میرا محبوب نور بن کے آیا، اندھیرے مک گئے نے چانن لگ گئے نے، اجدا نور بنایا جیڑا صدق دے نال میرے محبوب دے نال بھی لگ جائے، میں انہوں بھی چانن عطا فرما دینا۔ اوسنو کنج دا نور حضرت برہ بن عازب رضی اللہ تعالیٰ آپ فرماتے ہیں میں ایک رات کملی والے آقا علیہ السلام دی بارگاہ وچ بیٹھا
دیاں گلاں سندا رہیا فرماندے نے پتہ ہی نہیں چلیا رات کیویں پئی گزردی ہے جدوں رات دا کافی حصہ گزر گیا لجپال نبی نے فرمایا برہ بن عازب جی یا رسول اللہ فرمایا تینوں گھر والے اڈیک دے ہونے نے تو ایتھے بیٹھا میں رات دا ویلا بڑا گزر گیا ہے جا اٹھ چلا جا اپنے گھر والیاں نوں مل لے صبح پھر آ کے بیٹھ جائیں برہ بن عازب عرض کردے نے سونیا تہاڈا حکم سر متے تے لجپالا میں جانا جدوں جان لگے بار جدوں ہنیرا ویکھیا برہ بن عازب پریشان ہو گئے حضور نے فرمایا برہ بن عازب کی گل ہے عرض کیتی لجپالا ہنیرا بڑا ہے بار موسی خطرناک جانور بھی نے سونیا میں نیرے وچ نکلا ڈر لگدا کوئی میرے تے حملہ نہ کر دے لجپالا کوئی مہربانی فرما دیو حضور نے فرمایا برہ بن عازب پریشان نہ ہو غم نہ کر سونیا جی حکم ہوئے فرمایا انج کر کوئی چیز میرے کول لے کے آؤ برہ بن عازب کہندے نے جدوں حضور نے فرمایا کوئی چیز لے کے آؤ مینوں کوئی چیز نہ ملی اچانک میری نظر ایک ٹہنی تے پئی ایک شاخ تے پئی میں شاخ نو پکڑ کے حضور دی بارگاہ وچ پیش کر دیتا حضور نے فرمایا برہ بن عازب اس شاخ نو میرے قریب کر کہندے نے میں شاخ قریب کیتی حضور نے اپنا ید اللہ والا ہاتھ کملی والے آقا نے اس سوٹی تے پھیریا اس شاخ تے پھیریا کیڑا ہاتھ او دے ہاتھ رب اپنا ہاتھ آ کے ہوے کافر جیڑا وکھیا کے تیرے ہاتھ نو رب اپنا ہاتھ آ کے ہوے کافر جیڑا وکھیا کے حضور نے جدوں ید اللہ والا ہاتھ چھڑی تے پھیریا پھیر کے فرمایا برہ بن عازب جی آقا فرمایا جا اس چھڑی نوں پکڑ لے گھر وچ چلا جا کہندے نے مینوں اوتھے تے سمجھ نہ آئی جدوں میں شاخ لے کے کریم آقا دے در دولت تو نکلیا جدوں بار بازار وچ ہنیرے چ قدم رکھیا فرماندے نے شاخ انج چانن پئی دیندی ہے جویں بازاراں چ 14ویں رات دا چن اتر کے تھلے آ گیا ہے کہندے نے شاخ چمکن لگ پئی میں چانن وچ گھر وچ چلا گیا مینوں چاں بڑا چڑھیا میں اپنے بچیاں نوں بلایا بچے کول آ کے کہندے نے ابا جان اے شاخ چانن والی کتھوں مل گئی ہے آپ نے فرمایا پترو اینوں کملی والے نے چانن دے دتا کہ کملی والے آقا دا کمال ہے حضور نے اپنا ید اللہ والا ہاتھ پھیریا اے جدوں ہاتھ پھیریا انہیں چانن دینا شروع کر دیتا برہ بن عازب جدوں بھی رات دے ویلے نکلدے نے کہندے نے میں او شاخ نال لے جانی جتھے جتھے ہنیرا ہونا اوتھے اوتھے انہیں بلب بن کے چانن دینا شروع کر دینا وقت گزردا گیا کہ بڑے سنبھال کے اس شاخ نو رکھیا آخری ویلا آیا پتراں نوں بلایا پتراں نوں بلا کے کہندے نے پترو سنو جدوں میں دنیا تو پردہ کر جاواں جدوں مینوں غسل دے لو کفن پہنا لو دفن دا انتظام کرن لگو جدوں مینوں قبر وچ اتارو اس شاخ نو بھی اس چھڑی نو بھی میری قبر وچ رکھ دیا جے ابا جی ایک کہج دی گل ہے کدے بھی قبراں دے اندر چھڑیاں نہیں رکھیاں گئیاں فرمایا بالکل میں تہاڈے نالوں زیادہ جان لاواں ابا جی جانن دے باوجود پھر بھی چھڑی رکھن دا حکم دے رہے ہو فرمایا میں نے کوئی دسنا چاہنا اے چھڑی کوئی عام چھڑی نہیں اینوں کملی والے دا حق لگ گیا ہے ہن میرا عقیدہ
سنیا جے اپنے عقیدے دی بھی صلاح کریا جے فیصلہ ایمانداری نال کریا جے صحابہ دا عقیدہ کڈا سونا ہے جس چھڑی نوں حضور دا ہاتھ لگ جاوے اس چھڑی ورگی چھڑی کوئی نہیں تے جس آقا دا ہاتھ لگائے اس آقا دا ثانی کون ہو سکتا ہے آپ نے فرمایا پترو جی ابا جان فرمایا اس چھڑی نوں میری قبر وچ رکھ دیا جے ابا جی کی گل کیوں رکھیے فرمایا